ایہہ گل سنیا ذرا بھائی۔ بھائی، اسی منگن والے نہیں جے۔ ایہہ میری دوست اے، فیس بک دے اتے ساڈی دوستی ہوئی سی۔ ایہنے میرے نال کرنا اے ویاہ۔ اپنا ماں باپ ہر شے چھڈ کے میرے پچھے آ گئی۔ اپنا مینوں منہ نہیں وکھا رہی، مینوں آہندی اے، 2 لکھ روپیہ دیو منہ وکھائی دا، فیر ویاہ کراں گی۔ میرے کول بھائی اینے پیسے نہیں ہے، تہاڈی مہربانی، میری تھوڑی جیہی ہیلپ کرو۔ میں 2 لکھ پورا کر کے ایہدا منہ ویکھاں تے نالے ایہدے نال ویاہ کر لواں۔ میری گل سن، چل میں من لینا تیری فیس بک فرینڈ اے، تینوں نہیں پتا اج کل فیس بک تے کنا فراڈ ہو رہیا اے؟ او نہیں بھائی، ایسی کوئی گل نہیں ہے۔ اگر ایہنے فراڈ کرنا ہوندا تے میرے پچھے اپنا گھر چھڈ کے آندی؟ آ ویکھو ہاں، کڈی سوہنی کڑی اے، کڈی چٹی اے۔ تہاڈی مہربانی، تھوڑی ہیلپ کر دیو۔ چل ٹھیک اے یار، ایہہ لے، آہ 100 روپے میرے کول۔ بھائی، 100 دے وچ اوہنے اپنے پیراں دا وال وی نہیں وکھانا ہے۔ تہاڈی مہربانی، تھوڑے زیادہ پیسے دے دیو۔ آ میرے کول ایہہ ہی نیں ہن فیر۔ بڑی مہربانی بھائی، شکریہ۔ ٹھیک اے یار، توں میرے پچھے اپنا گھر بوہا چھڈ تے آئی ایں۔ ہن مینوں منگنا ہی پینا تیرا منہ ویکھن واسطے۔ 2 لکھ میں کتھوں لے کے آواں؟ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ بھائی جان، اسی منگن والے نہیں جے۔ ایہہ فیس بک دے اتے میری ایہدے نال دوستی ہوئی اے۔ ایہہ میرے پچھے اپنی ہر شے چھڈ کے آ گئی اے۔ ہن مینوں اپنا منہ نہیں وکھا رہی، مینوں آہندی اے منہ وکھائی دا میں 2 لکھ روپیہ پہلوں لینا، فیر میں منہ وکھاواں گی۔ تے مینوں لگدی وی بڑی سوہنی اے بھائی ایہہ۔ ایہدے نال میں ویاہ کرنا اے، تہاڈی مہربانی، میری تھوڑی جیہی ہیلپ کرو۔ 2 لکھ میں اکٹھا کر کے نالے ایہدے نال ویاہ کر لواں تے نالے ایہدا منہ ویکھ لواں۔ فیس بک تے دوستی ہوئی اے؟ مولوی، میریاں وی دو تن دوستاں ہے نیں، میرے پچھے تے نہیں کوئی نس کے آئی۔ مولوی، لگدی وی سوہنی آ۔ یار، اوہ تے تیری گل ٹھیک اے، کڑی تے سوہنی لگدی اے مینوں، ہتھ وی ویکھ کڈے چٹے ہو۔ میری گل سن، جیہڑی تیرے کول اج 2 لکھ روپیہ منگدی پئی اے، اوہناں اگے جا کے تیرا کی حال کرنا؟ تے شکلوں تاں توں مینوں ماڑا لگنا ویں، تے چھڈ پراں، جان دے ہو گھر۔ مولوی صاحب، تہاڈی گل صحیح اے، ایہہ مینوں بڑا پیار کردی اے، مینوں اینا پیار کردی اے تے میرے پچھے آ گئی اے نا، ایہہ مینوں چھڈ کے کدھرے وی نہیں جان لگی۔ او یار، 2 لکھ تے ساڈے کول کوئی نہیں ہے، ایہہ روپیہ 500 ہے ای، ایہہ دے کے اوہدا بھاویں ہتھ ویکھ لے۔ یار، میری گل سن، توں ادھر آ۔ 45 سال میری عمر ہو گئی اے تے رشتہ مینوں کسے دتا کونی اج تک۔ تے منڈا مینوں لالچی لگدا ای۔ 3 لکھ دی میری کمیٹی نکلی آ، 1 لکھ دینے آں منڈے نوں، ایہنوں کرانے آں کلٹی، تے 2 لکھ دے کے تے کڑی نال ویاہ کر لینے آں۔ کڑی وی مولوی مینوں بڑی سوہنی لگدی اے، چٹی گوری تے اچی لمی۔ یار، گل سن، کڑی نے منہ تے نہیں وکھانا، تے کم از کم اپنی آواز تے سنائے، گونگی تے نہیں کدھرے۔ یار، میری گل سنو، ایہنے منہ نہیں وکھانا، کم از کم اپنی آواز تے سنائے۔ کوئی گل نہیں بھائی، کرماں والیو، ایہناں نوں اپنی آواز ہی سنا دیو، ایہناں نوں پتہ لگے تسی لڑکی ہو۔ تہانوں میرے تے کوئی شک اے؟ تہاڈے پچھے میں اپنا سارا کجھ چھڈ کے آئی آں۔ یار، کڈی سوہنی آواز ای تے کڑی کڈی سوہنی ہونی آ۔ یار، اراں آ توں، میری گل سن۔ 2 لکھ روپیہ اکٹھا کردیاں کردیاں نا تینوں کئی مہینے لگ جانے نیں، تے اونی دیر نوں بھاویں تیرے کول وی نہ رہوے۔ جیہڑی اپنے ماں پیو دی نہیں سکی، اوہ تیری کتھوں سکی ہونی اے؟ تے توں ایہہ پھڑ لکھ روپیہ تے توں جا، تے میں جانا تے کڑی جانے، توں آ فیس بک توں ہور لبھ لئیں۔ یار، گل تے مولوی صاحب دی صحیح اے۔ اوہ جیہڑی کڑی اپنے ماں پیو کول نہیں رہی، اوہ میرے کول کس طرح رہوے گی؟ لکھ روپیہ لے تے کلٹی مار۔ ٹھیک اے مولوی صاحب، تسی جانو تے کڑی جانے۔ مولوی، ساری زندگی تیرا ویاہ نہیں ہونا۔ جے تینوں اج مل گیا نا موقع، تے مار دے چوکا۔ چل ٹر۔ سوہنیو، جیہدے پچھے تسی نس کے آئے ہو نا، اوہ تے آپ نس گیا جے۔ تے میری گل سنو، میرے کول کئی لکھاں نیں، تے میرے نال ویاہ کرو گے نا، تے میں تہانوں عیاشی وی کراواں گا تے خوش وی رہوو گے۔ میرے نال کرو گے ویاہ؟ تو پیار ہے کسی اور کا، تجھے چاہتا کوئی اور ہے۔ لا لا لا۔ بہو ہاں سوہنیو ایتھے ذرا۔ ہیلو سوہنیو، 2 لکھ روپیہ۔ ذرا اپنا سوہنا جیہا منہ تے وکھاؤ۔